سجنو تے مترو، خیر نال وسو تے کھڑ کھڑ ہسو۔ تسی ویکھ رہے جی جاگ پنجابی چینل، جیہڑا کہ اسی تہاڈی ہی منگ دے اتے جیہڑا نا شروع کر رہے ہاں۔ بہت چراں توں تہاڈی ایہہ منگ سی کہ وارث شاہ وچار پرچار بھریا جیہڑی ہے، اوہ اپنا چینل شروع کرے اور اس دے جیہڑے ٹیچے نیں، اس نوں اپنے چینل دے راہیں جیہڑا ہے لوکائی دے سامنے رکھے۔ تے تہاڈی اس منگ نوں قبولدیاں ہویاں، سر متھے رکھدیاں ہویاں، وارث شاہ وچار پرچار بھریا جیہڑی ہے، اوہ 1 مئی توں جاگ پنجابی چینل جیہڑا ہے، اوہ تہاڈی سیوا دے وچ پیش کرن جا رہی ہے۔ تہاڈے اگے ایہہ بینتی ہے کہ تسی جیویں پہلے پیار محبت دیندے رہے ہو اور اپنی جیہڑی سانجھ ہے اوہ پاندے رہے ہو، ایس دفعہ وی تسی جاگ پنجابی چینل نوں سبسکرائب کرو، اس نوں اگانہہ ٹورو، اس نوں آپ وی سبسکرائب کرو تے اپنے سجناں بیلیاں نوں سبسکرائب کرن ول پریرو۔ جیویں کہ تسی جاندے ہو کہ وارث شاہ وچار پرچار بھریا جیہڑا ہے، اوہ اک غیر کاروباری ادارہ ہے۔ ساڈا جیہڑا مقصد ہے، اوہ لوکائی دی جیہڑی سوچ ہے، اس نوں سدھ کرنا ہے، اس نوں اپنی جیہڑی ہوند ہے، اس دے بارے جانو کرانا ہے، اس دے جیہڑے حق حقوق نیں، اوہناں دے بارے جانو کرانا ہے، اس نوں سماج دا اک جیوندا جاگدا جی بنانا ہے۔ اس لئی جیہڑے لوک سماج دے نال ہمدردی رکھدے نیں، سماج دی کایا پلٹ کرنا چاہندے نیں، سماج نوں اگے ودھانا چاہندے نیں، اوہناں اگے اچیچ کر کے بینتی ہے کہ اوہ اس چینل نوں زیادہ توں زیادہ لوکاں تک اپڑان، اس دے بارے زیادہ توں زیادہ لوکاں نوں جانکاری دین، اس نوں سبسکرائب کرن اور اس نوں شیئر کرن اور اپنے سجناں بیلیاں نوں پریرن کہ اوہ اس نوں سبسکرائب کرن تاکہ اوہ اس دا حصہ بن سکن۔ تہانوں اس دے وچ جیہڑی وی گل بات ہووے گی، اس تے آلوچنا کرن دی، تنقید کرن دی اور کریٹیسزم کرن دی کھل جیہڑی ہے، اوہ عام ہووے گی۔ اسی ایہہ چاہواں گے کہ تسی اپنے ٹپنیاں دے راہیں، اپنی جیہڑی رائے ہے، اس دے راہیں اپنی سانجھ جیہڑی ہے، اوہ ساڈے نال پاندے رہو۔ اسی جیہڑی وی گل کراں گے، اوہ بالکل لوکاں لئی اوپن ہوئے گی، اس تے جیہڑی ہے نا گل بات اگے ودھ سکدی ہے۔ تے تہاڈے اگے بینتی ہے کہ 1 مئی توں، جیہڑا کہ مزدوراں دا دیہاڑ ہے، جس دن مزدوراں نے اپنے حقوق لئی اک بہت وڈا جیہڑا ہے اوہ سنگھرش کیتا سی تے دنیا بھر دے مزدوراں نوں اوہناں نے اوہناں دا جیہڑا حق ہے اوہ لے کے دتا سی۔ تے اس مزدور دیہاڑ دے موقع تے وارث شاہ وچار پرچار بھریا جیہڑی ہے، اوہ جاگ پنجابی چینل جیہڑا ہے، اوہ تہاڈی سیوا دے وچ پیش کرن جا رہی ہے۔ مینوں آس ہے کہ تسی اس نوں اپنی اک قومی ذمہ داری سمجھدیاں ہویاں اس نوں آپ وی شیئر کرو گے تے اس نوں اگانہہ وی ٹورو گے تے سجناں بیلیاں دی اس دے وچ بھرویں جیہڑی ہے، اوہ رلت کرو گے۔ تے اس دے نال ہی مینوں دیو آگیا۔ 1 مئی نوں فیر تہاڈی سیوا دے وچ اک پروگرام لے کے حاضر ہوواں گا۔ کل دا بھلا تے کل دی خیر۔